اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون نت نت اس جوگی نے آنا نہیں تیری گلی وچ ناد وجانا نہیں اوے تساں سننا تے اساں سنانا نہیں صدا سندا جائیں گدا دے توں او سائیں وحدت ناد وجا دے توں دل قدسیاں دے تڑپا دے توں ربا وجدار وے ایتھے ناد میرا رکھی جگ وچ رونا یاد میرا اینو اقبا دا کری زاد میرا وچ دنیا دے شور مچا دے توں اوتھے کسے دا چلنا چارہ نہیں میاں عملاں باج چھٹکارا نہیں ایتھے پھیرا پھر دوبارہ نہیں دلا سمجھ میرے سمجھانے نوں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے دوستو بزرگو ماہ رمضان دیاں اے بہت ہی قیمتی گھڑیاں ساڈے کولوں بڑی تیزی نال الوداع ہو رہی ہیں اور اللہ دا مہمان ساڈے کولوں بڑی تیزی نال الوداع ہو رہے ہیں دعا فرماؤ اللہ ساڈے رکھے ہوئے روزے اپنے دربار چ قبول فرما لے اور اے بھی دعا کرو جڑے روزے باقی رہ گئے نہیں اللہ ساڈی قسمت چ فرما دے اور اے بھی دعا کرو اللہ سانو کما حق ہو اپنے مہمان دی قدر کرن دی توفیق عطا فرما دے
جڑے آ 10 دن آخری جڑا آخری داکا جا رہے ہیں نا ان دے بارے نبی علیہ السلام نے فرمایا اتقم من النار اللہ اپنے بندیاں نو اللہ جہنم کولوں آزاد کر دے تسی سارے دعا فرماؤ اللہ ساڈا نام ہی انہاں چ شامل فرما لے جنہاں نو اللہ پاک نے نا جہنم کولوں آزاد کرنا اور او جہنم کولوں آزاد ہونے واسطے ایک نبی علیہ السلام نے نسخہ بھی دسے ہیں نماز بھی اس واسطے پڑھنے ہیں روزہ اس واسطے رکھنے ہیں قرآن اس واسطے پڑھنے ہیں اللہ توفیق دیوے نا بیت اللہ دا حج عمرہ کرنے ہیں اللہ جہنم کولوں بچا لے ان دے نال نال ایک ہور بھی نسخہ ہے جن دے بارے آپ سرکار نے آکھے ہیں اللہ نو کسے اے زمین تے اللہ پاک نو نبی علیہ السلام نے فرمایا اللہ دا غصہ کتے بھی اتنی جلدی ٹھنڈا نہیں ہوندا جنہ جلدی نہ نماز پڑھیاں نہ روزہ زکات حج عمرہ کیتے ہیں نبی علیہ السلام نے آکھے ہے جنی جلدی اللہ پاک دا غصہ صدقہ دیتا ٹھنڈا ہو جاندا ہے صدقہ اللہ دے پاک پیغمبر جناب محمد پیار نال کہو یار صلی اللہ علیہ وسلم کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 1 روپیہ دین نال 1 نیکی کرن نال اللہ 70 نیکیاں عطا فرمان گے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمانے اللہ سمان تے فرما رہنے انفق یا بنا آدم او آدم دے بیٹے میرے راہ دے اندر اپنی ہمت دے مطابق حالانکہ اللہ تے احسان کوئی نہیں اے ساریاں دولتاں تے اللہ پاک دیاں نے اسیں بھی اللہ پاک دیاں ساڈے مکان ساڈیاں جائیداداں انہاں اندر ساڈا کی اختیار ہے اللہ پاک دے قبضہ قدرت اندر وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا انہاں دکاناں دولتاں تے مان نہ کریم رب محمد دی قسم اللہ رات دے وزیراں نو دیندا فقیر بنا کے رکھ دیندا انہاں تے مان نہ کریم اے تے اللہ پاک دیاں سب کچھ اللہ پاک دیاں نعمتاں نے الحمدللہ پڑھیا کرنا اللہ دے دتے ہوئے مال دے وچوں اون دے راہ دے اندر خرچ کردا رہیا کرنا ایک اللہ والا اندے کول ایک بندہ آ کے آندا ہے حضرت جی اللہ دے نام دا کچھ دے چھڑنا اللہ والے نے ان کر کے پیسے پکڑا دیتے اے بندہ پڑھدا ہے الحمدللہ انہیں ہور چل پیسے دیتے نا انہیں پڑھیا اللہ اکبر انہیں ہور چل پیسے دیتے نا اے پڑھدا ہے سبحان اللہ انہیں ہور چل پیسے دیتے الہ آبادیاں آج تیری دکان تے سوالی آ جائے تو آنے تینوں میری دکان ہی نظر آن دیئے نا اللہ پاک نے اپنے مصطفیٰ نواخ دیتا ہے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ محبوبہ اگر تیرے کول کوئی چل کے آ جائے محبوبہ متھے تے وٹ نہیں ہو پانا انہوں چڑکی بھی نہ تے دباوی بھی نہ اللہ دی قسم کوئی پتہ نہیں اللہ سانو بھی سوالی بنا کے کسے دے سامنے او کھڑیاں کرن تے قادر ان اللہ علی کل شین قدیر اللہ پاک فرماندے نے
محبوبہ کسے سوالی نو چڑکی نہ دبائی نہ، اے اللہ والا ان کر کے پیسے ہور دے دیتے۔ اے بندہ کو بول کے آندا اللہ دیا بندیا تیری بڑی مہربانی ہے، تو کنے مینوں پیسے دے چھڈے۔ اس اللہ والے نے اپنا ہاتھ روک لینا، آندا اللہ دی قسم او جن دے ہاتھ چ میری جان ہے، اگر تم بار بار اللہ پار دا نام لے، اللہ سونیا اسی تیرے راہ دے اندر اللہ صدقہ کران گے، اسی خرچ کران گے مال کا، سانو انعام کی عطا فرمائے گا۔ اتو آواز آندی فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ اوے میرے بندے میرے راہ وچ تو خرچ کر کے وکھا دے، میں دنیا دے دکھ وی تے اگلے جہان دے دکھ سارے ہی دور فرما دیواں گا۔ اللہ سانو اپنے راہ چ خرچ کرن دی توفیق عطا فرما دی۔ نبی علیہ السلام کول ایک نوجوان آیا آپ سرکار دے کول، آ کے آندا حضرت اللہ دے نام دا کچھ دیو، اللہ دے نام دا کچھ دیو۔ نبی علیہ السلام چپ کر گئے نے، اے آندا محبوب اللہ دے نام دا کچھ دیو۔ آپ سرکار پھر چپ کر گئے، اے آندا حضرت اللہ دے نام دا کچھ دیو نا۔ میری سرکار دی اکھاں چ آنسو آ گئے، آپ فرماندے نے او میرے صحابیو او فلانا پہاڑ اون دے کول پورا ایک اجڑ مال دا چر رہا ہے، ایک ریوڑ پورا اجڑ مال دا سارا ہی اندے اگے لا چھڈو۔ صحابہ حیران ہوئے، آندے نے حضرت گل سمجھ اندر کوئی نہیں آئی۔ انہیں ایک بکری دا سوال کیتا ہے، آپ فرماندے نے ہوئے میرے یارو اصل چے گالے وی نا کڑی ذات دا لینڈ آئے، نام کڑی ذات دا لینڈ آئے۔ اس واسطے اوے بزرگاں اوے نوجواناں اللہ دے گھر دے وچوں اعلان ہوئے لیاؤ پیسے، اللہ دی قسم چھٹے دے دیا کر۔ قد نبی علیہ السلام نے فرمایا حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا، حضرت اسماء آپ بیان کر دیا نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم الہ بادیہ ان کر کے مسجدیہ پیلو رہی، نوجوان کپڑا لے کے آ رہے نے، پہلے 50 کڈنے پھر 20 کڈنے، آنا 10 بقایا دے چھڈو، 40 بقایا دے چھڈو، آنا میری سرکار کی 10 گہنے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت اسماء بنت ابی بکر آپ بیان کر دیا نے، نبی علیہ السلام نے مینوں آکھیا نی اسماء اللہ دے راہ وچ گن کے نہ دیویں، نی اسماء مینوں اللہ دی قسم ہے جے اون دے راہ وچ بغیر گنن دے دیویں گی اللہ تینوں وی بغیر گنیا ہی عطا فرما دیں گے۔ اوے گن گن کے نام دیا کر، اللہ دے راستے دے اندر جنہ ہو سکے خرچ کر دیا کرنا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اے بخاری دی حدیث سنا لگاواں، اوے بخاری اج کتھے یاد آیا بخاری، او امام بخاری الہ بادیہ، او امام بخاری دی حدیث سنا لگا، او امام بخاری جن دے فوتوں تو بعد 3 دن تک متواتر امام بخاری دی قبر چوں کستوری دی خوشبوئی آندی رہی۔ اصل چے گل کی سی مڈیاں نیکیاں وچوں اج لذتاں ختم کیوں ہو گئیاں، آئیو بھی تے لوگ سن او نماز پڑھ رہے ہوندے سن، انہاں دیاں چیخاں پچھلیاں صفاں اندر جاندیاں سن، اج ساڈیاں اکھاں چ آنسو کیوں نہیں آ رہے؟
اصل چ گل اے ساڈا اندر والا دل ہی صاف نہیں اتوں آواز آندی اندر والا دل کالا لے کے آ جا میرے گھر نوں وی آ کے چمبڑ جاویں اگر اوندا جنازہ پڑھان والے بھی نبی ہون تے تاں وی کوئی نہیں معاف کرنا اس امام بخاری دی حدیث سنان لگا جن نے ادھی رات ویلے اٹھ کے اللہ پاک نو آکھیا سی اللہ سونیا میں بخاری بول رہا ہاں ہائے ہائے ایڈی وڈی گل کر دینی امام بخاری رحمت اللہ علیہ آسمان والے ویکھ کے رو کے فرما رہے نہیں اللہ سونیا میں بخاری بول رہا ہاں قیامت والے دن میرے نامہ مال دے وچوں ہر مینوں گناہ تے وکھا سکنا ہے پر کسے مسلمان دے دل چ بغض تے حسد نہیں وکھا سکدا اج ساڈیاں نمازاں چوں لذتاں کیوں ختم ہو گئیاں پہلی صف دے نمازیاں اس دے باوجود بھی اے دل چوں لذت تے سکون ختم ہوندا جا رہا نا امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح بخاری دے اندر یہ روایت لے آندی حضرت ابا بکر صدیق قید رضی اللہ تعالیٰ عنہ ساری امت دا سب تو پہلا امتی اوہ جندہ نا ابا بکر ابا بکر کیڑی ہستی اوہ جندے بارے سرکار نے آکھے ہیں انی دیر تک کوئی میرا امتی اوہ جنت نہیں جے پیر پا سکدا جب تک میرا ابا بکر جنت پیر نہ رکھ دیں ہائے کیڑا ابا بکر صدیق اس حدیث دے راوی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے بیان کر دے نہیں میں سرکار دے کولوں آپ سنے آئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آکھے لا يدخل الجنت خب ولا بخیل ولا منان آپ فرمان دے نے اوے میری امت والے سن لو میں گارنٹی دی مور لا چلے آواں آپ سرکار نے آکھے انی دیر تک بندہ جنت چ نہیں جا سکتا ہائے محبوبہ کیڑا بندہ او کیڑا بد نصیب جن دے بارے سرکار آکھی جا رہے نہیں لا يدخل الجنت او بندہ جنت اندر نہیں جا سکتا خبن آ فرمان لگے مکار بندہ آ فرمان لگے والا بخیلن اوے اللہ نے دولتاں دتیاں انہاں تے سپ بن کے بین والا قرآن آندا ہے والذین یکنزون الذهب والفضہ ولا ينفقونها اللہ پاک فرماندے نہیں میں مال تے دولتاں عطا فرمائیاں اصل دے اندر میں آزما رہا ہاں او الہ دیا اللہ کئیاں نو دے کے آزما رہا تے کئیاں نو نہیں دے کے آزما رہا جڑے بندے اکثر تسی ویکھے ہون گے کئی بندے دولت بڑی نماز نہیں پڑھتے دولتاں بڑیاں نے لیکن اللہ دے گھر چلانا نصیب نہیں ایک میرا دوست لاہور میں نے گل سنان لگا حافظ صاحب میں گھر نہ بچے پڑھانا وہ گھر والا جو ہے نا بڑا دولت مند پیسہ بہت زیادہ ہے ایک دن میرے کول آ کے بہ گیا آندا حافظ صاحب رون لگ پیا آندا حافظ صاحب انی دولت ہے پتہ نہیں گل کی اج تک میرے کول کوئی میرے دروازے تے سوال ہی نہیں آیا اج تک کسی نے آ کے میرے کولوں اللہ دے نام دا سوال نہیں کیتا تے نہ ہی مینوں توفیق ہوئی ہے کہ میں ہی جا کے لا لوں معلوم ہوتا ہے جنوں اللہ توفیق دے اے مسجداں تے پیسے بھی اوہی لاں دے جنوں اللہ پسند فرمان اور جنوں اللہ توفیق عطا فرمان اللہ دے گھراں نوں پیسیاں نال اللہ دی قسم نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ مومن بلکہ اللہ نے پہلے رکوع چ قرآن دے آکھے ہے الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ او دنیا والے نماز پڑھن تو بعد نا پہلا کام کرنا ہے کہ میرے راہ چ خرچ کرنا ہے میرے تے ایمان لے آن تو بعد نماز پڑھی جاؤ نال میرے راہ چ دیتی جاؤ اللہ فرماندے نے میں جنت تیرے واسطے محل تیار کر دیاں گا اللہ سانو اپنے راہ چ خرچ کرن دی توفیق عطا فرما دے
نبی علیہ السلام اللہ نے کئیاں نوں اللہ سماندا ہے اللہ دی قدرت ہے نا دو بھرا ہون ایک کول زیادہ پیسہ ہے ایک کول تھوڑا پیسہ ہے اور دکاندار آپس سے دو دکاندار نے دکان نال نال ایک کول گاہک زیادہ ہے ایک کول گاہک تھوڑا ہے اور دو بھرا نے ایک کول بیٹیاں نے ایک کول بیٹے نے گل کی اوے ربا تیری قدرت دا نہیں کسے پہ تپایا اور ربا تیری قدرت دا کتے انے لولے لنگڑے نے کتے اکھاں دا نور عطایا اور ربا تیری قدرت دا کتے پتر دتی جاندا اے کتے تیاں دتی جاندا اے کتے چٹا جواب سنایا اور ربا تیری قدرت دا نہیں کسے پہ تو پایا ربا تیری قدرت دا کئیاں نوں بساں تے بیٹھاندا اے اوے کئیاں نوں گڈیاں تے سفر کراندا اے الہابادیا کئیاں نوں جہازاں تے اڑایا اوے ربا تیری قدرت دا کئیاں نوں جہازاں تے اڑایا اوے ربا تیری قدرت دا نہیں کسے پہ تو پایا اور ربا تیری قدرت دا تے بیٹھاندا اے او کئیاں نوں پیدل سفر کراندا اے او کئیاں نوں چونکڑی مار چل بھایا او ربا تیری قدرت دا نہیں کسے پہ تو پایا او ربا تیری قدرت دا اس واسطے اللہ دے دتے ہوئے مال وچوں جے اللہ نے دولتاں دتیاں نے تے اوندا احسان سمجھ جنہ کول جو نہیں انہاں رب دا کی گوایا ہے وہ کھڑیاں والوں پڑھ دینے ویکھو جنہیں کوئی غریب ہوئے گا ان دے متھے تے کنا محراب ہوئے گا جنہ کو اللہ دا باغی ہو زیادہ دولتاں والا ہے اتھوں معلوم ہوندہ ہے ان دے وچ بھی راز نے حکمتاں نے اللہ کئیاں نوں دے کے ازما رہے ہیں اے پلا سپ بن کے بہندا ہے کہ خرچ کردا ہے ادھر نہیں دیتا اے پلا تگڑیاں والے ویکھ کے اے میرا گلا یا شکوا کردا ہے یا الحمدللہ پڑھدا ہے جے ماڑیاں نے الحمدللہ پڑھیا اتوں آواز آئے گی آج 4 دن دی کھیل اے دنیا موکی جانی میرے کو لاتے لینا اے تگڑے ویندے رہ جان کے جنت پہلوں تانوں الاٹ کر دینی اللہ سانو اپنے راہ چ خرچ کرن دی توفیق دے حضرت ابو ذر غفاری حدیث بخاری مسلم دی حضرت ابو ذر غفاری قید رضی اللہ تعالی عنہ کہن لگے میں سرکار نو ویکھیا سرکارن کر کے ٹھوں لا کے بیٹھے سن بیت اللہ دے نال سبحان اللہ الہابادیو بیت اللہ ہوئے سرکار انج کر کے سائے تھلے بیٹھے ہون تے آسمان کیا منظر تک رہا ہوئے گا نبی علیہ السلام ہون آپ سرکار دی ذات ہوئے اور بیت اللہ شریف ہوئے جو میری سرکار بیت اللہ دے سائے تھلے بیٹھے ہون گے اور کیسا سین ہوئے گا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ کہن لگے میں سرکار دے کولوں سنے آپ سرکار بیت اللہ دے سائے تھلے بیٹھے ہوئے نے سن لیتے آنال آپ سرکار دا فرمان سن لیں شاید کہ اتر جائے کسی کے دل میں نبی علیہ السلام کی بات آپ سرکاران دینے او بندے ہلاک کو گنے او بندے برباد ہو جان گے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ کہن لگے میں بڑا پریشان آئی سرکار کنہ نو ہلاک اور بربادی دیاں بددعاواں دے رہنے آپ سرکار پھر آکھن لگے اوے ابو ذر غفاری دولتاں والے ہلاک ہو جان گے دولتاں والے برباد ہو جان گے چوتھی مرتبہ
آپ سرکار فرمان لگے ہاں انہاں وچوں او بندے کامیاب ہو جان گے، او بندے کامران ہو جان گے۔ حضرت ابو ذر غفاری کہن لگے میں جلدی نالے سوال کیتا حضرت جی کیڑے بندے کامیاب ہون گے؟ آپ سرکار نے اپنے ہاتھ نال اشارہ کر کے فرمایا جنہاں نے اپنیاں دولتاں اگے بھی سٹ دتیاں پیچھے بھی سٹ دتیاں سجے بھی تے کھبے بھی لوٹا دتیاں۔ میں آکھیا محبوبا گل سمجھ اندر کوئی نہیں آئی۔ آپ فرماندے نے اوے میرے یار سن لے مینوں اللہ دی قسم ہے جس میرے امتی نے اللہ دیاں دتیاں ہوئیاں دولتاں دے وچوں اون دے راہ دے وچ اے سجے بھی دے رہا کھبے بھی دے رہا ہے اگے بھی دے رہا ہے پیچھے بھی دے رہا ہے۔ اللہ اس بندے نو قیامت والے دن جہنم دی اگ کولوں آزاد فرما لیں گے۔ اے جہنم واسطے اگوں ڈھال بن جائے گا۔ اس واسطے آندے نے صدقہ رد بلائے، صدقہ دین نال آن والیاں مصیبتاں آن والیاں آزمائشاں اللہ دور فرما دیں گے۔ حضرت عائشہ صدیقہ عابدہ زاہدہ رضی اللہ تعالی عنہا اے بیان کر دیا نے مینوں سرکار نے آکھیا ہے ان کر کے اساں بکری ذبح کر کے گوشت بنا کے تقسیم کر رہے ہیں۔ آپ فرمان لگے نہیں عائشہ کنا کو گوشت باقی رہ گئے۔ میں آکھیا محبوبا اے تھوڑی جی ہانڈی باقی رہ گئی ہے نا باقی سارا تقسیم کر دیتا ہے۔ آپ سرکار دیاں اکھاں ڈول پئیاں۔ آپ فرماندے نے نہیں عائشہ بولیے تینوں پتہ ہی کوئی نہیں تو آکھن ڈئی باقی رہ گیا نہیں عائشہ جڑا اللہ دے راہ وچ ونڈ دیتا ہی اوہی باقی رہ گیا ہے۔ اے تے آپ کھان لگ گیا جو اللہ دے راہ چ تقسیم کر دیتا ہی عائشہ اوہی باقی رہ گیا۔ ایتھوں معلوم ہوندا ہے اللہ دے راہ دے اندر جنہ ہو سکدا ہے دے لو۔ اے صدقہ موت دے کولوں وی نبی علیہ السلام نے فرمایا ہے صدقہ دین نال بندے کولوں بعض دفعہ ایسی غلطی ہو جاندی ہے اللہ پاک نو اللہ نو غصہ بڑا آندا ہے پر صدقہ دیندا ہے اللہ دا غصہ ختم ہو جاندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے اللہ دوسرا انعام عطا فرمان گے جڑے بندے اپنے ہاتھ نال اللہ دے گھراں چ خرچ کر دے رہنے اوے غریباں چ ونڈ دے رہنے ہمسایاں نو دیندے رہنے او مدرسیاں نو دیندے رہنے یتیماں تے مسکیناں نو دیندے رہنے۔ الہابادیہ سرکار دا فرمان نبی علیہ السلام دا فرمان نہ ہوئے تے ذمہ دار آپ سرکار دس گئے نے اللہ اس بندے نو بری موت کولوں وی محفوظ فرما لیں گے۔ دعا کرو اللہ ساڈا نام ہی انہاں چ شامل فرمایا جنہاں نو سجدے دی حالت چ موت آونی۔ اللہ کولوں دعا کریا کرو اللہ نماز پڑھ دیاں موت آئے اللہ سر سجدے چ پیا ہوئے یا قرآن پڑھ رہے ہوئے موت دا کی پتہ ہے کھورے اگلے سال ماہ رمضان نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ کسی نے کو پتہ ہے اگلا سال تے بڑی دور دی گل ہے سانو اے نہیں پتہ سان کھورے عید بھی پڑھنی ہے کہ نہیں۔ عید تا بڑی دور دی گل ہے اے بھی نہیں پتہ شام نو افطاری کرنی ہے کہ نہیں۔ افطاری بھی بڑی دور دی گل ہے اے بھی نہیں پتہ آج جمعے دی نماز بھی پڑھنی نصیب ہونی ہے کہ نہیں۔ اے بھی نہیں پتہ اور جمعے دی نماز تے بڑی دور دی گل ہے سرکار نے اپنے ہاتھ نال اشارہ کر کے فرمایا لقمہ توڑ لیا اندر منہ چ پا لو تھلے جان دیاں امیداں نہ رکھو تھلے پتہ نہیں جانا بھی کہ نہیں جانا۔ اس واسطے نا اللہ دے راہ چ جنہ ہو سکتا جے دے لو۔ اے رونقاں پتہ نہیں پھر اے نیکیاں والا سیزن پتہ نہیں نصیب ہونا ہے کہ نہیں۔ بابا جی نے آکھیا نا فرمان دینے واہ رونقاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں دل مومن دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے
سن سن کے ایتاں قرآن دیاں وورون کا ماہ رمضان دیاں اوے لگا جان دا جے رب دا پرونا جی اے لگا جان دا جے رب دا پرونا جی پھر قسمتاں دے نالے آنا جی کیا زندگیاں نے انسان دیاں وورون کا ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں اے تیرا رحمت والا مہینہ جے الہبادی آئے تے بخششاں والا خزینہ جے اور رتاں آ گئیاں رب نو منان دیاں اور رتاں آ گئیاں رب نو منان دیاں پتہ نہیں اگلے سال ماہ رمضان دیاں رونقاں تے برکتاں پتہ نہیں نصیب ہونیاں نے کہ نہیں ہونیاں آ تینوں دس جاواں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں نوں کنا شوق ہے اللہ دے راہ دے اندر خرچ کرن دا اج سانوں تے جذبہ ہی کوئی نہیں اج سانوں تے شوق ہی کوئی نہیں اللہ دی قسم صحابہ دی جماعت او کنے عظیم لوگ سن جنہ آسمان تو قرآن نازل ہوندا ویکھیا او کڈے مقدراں والے لوگ سن جنہ سرکار دے ویاں دے والے منظر تک کے ہون گے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار اپنے مدینے شہر دے اندر تشریف فرمانے دعا کرو مولا جنہیں بھی آئے ہو اللہ سارے انو بار بار مکہ مدینہ وخا دے اللہ تو مسبب بولا سباب اللہ جنہیں بھی آئے ہم الہبادیہ کلا بے کے رب نو آکھیا کر اللہ سونے ساڑیاں اکھاں تیرا گھر ویکھن دے قابل تے نہیں اللہ سی انہیں گنہگاراں ساڑے پیر اللہ تیرے گھر لگ جان اسی اس قابل تے نہیں لیکن مالکا جے تو نظر رحمت کر لویں اللہ تینوں پوچھن والا بھی کوئی نہیں اللہ کولوں دعا کریا کر بار بار اللہ لے جا مکے مدینے اللہ جنہیں آئے نے سارے انو زیارتاں نصیب فرما دے مدینہ شہر دی گل سنان لگا مدینہ شہر میری سرکار تے وہی آ گئی سبحان اللہ آپ سرکار تے وہی آئی اے سن لیتے آنال شاید کہ اتر جائے کسی کے دل میں نبی علیہ السلام کی بات اللہ دے پاک پیغمبر تے وہی آئی آپ سرکار وہی تو فارغ ہوئے نہیں صحابہ کرام کہنے لگے محبوبہ آجا سمان تو کیڑیاں بشارتاں آئیاں نے آپ سرکار نے قرآن پڑھ کے سنا دیتا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون الہبادیہ ایندا مینا اے وے او جڑی شے اے تواڈے دل نو سب تو زیادہ پسند ہوے اللہ دے راہ تے او خرچ کریا کرنا اوے تو مسجد دے خادم نو مسجد کاری تے مولوی نو سوٹ دینا ہوئے تے 300 روپے دا اپنے پتر لی لیانا ہوئے تے 3000 روپے دا اوے تو قرآن نہیں پڑھیا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اپنے پتر لی لیاویں تے مہنگا او ملازم رکھے ہے ان دے واسطے دکان چو سب تو ہلکا سوٹ لے کے آویں اوے تینوں سرکار دا فرمان نہیں یاد وَيُحِبُّ لَهُ مَا تُحِبُّ لِنَفْسِكَ جڑی شے اپنے واسطے پسند کر دیو اپنے مسلمان پرالی بھی او پسند کرو ہائے مینوں کتھے یا
زیادہ ہے علی المرتضی شیر خدا سب قید رضی اللہ تعالیٰ عنہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے مدینے دے بازار چے جا رہے نہیں خادم نالے غلام نالے ایک دکان تے چلے گئے نے او دکاندار نو کہن لگے اوے دکاندارا دو سوٹ تے لا دینا اے جناب علی المرتضی ایسے ٹائم اے مدینے دے حکمران نے اس ٹائم دی گل لے کہ دو حکومتاں دا بوجھ موڈیاں تے اس ٹائم دی گل لے او خادم نالے دکاندار دو سوٹ لان لگ گئے اے غلام جلدی نالی بول پیا آندہ دکاندار نو آندہ حضرت اے تے تو انو پتہ ہی نا اے حکمران نے تے میں غلام لہذا سوٹ دین لگیاں ویکھ لینا ایک اچھا سوٹ لا دینا ایک ہلکا سوٹ لا دینا علی المرتضی چپ کر کے بیٹھے رہنے اور دو میں سوٹ لے کے اور دردی دی دکان تے آئے علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے آندے نے اوے میرے یار اگے تو بولیا سے اوتھے میں نہیں بولیا ہن میں بولنا تے تو نہیں بولنا علی المرتضی دکاندار نو آندے نے بھائی جان اے دو سوٹ نے انہاں وچوں جڑا چنگا سوٹ ہے او ایس میرے یار دا سی دے ہلکا سوٹ میرا سی دینا کیوں انہاں سرکار دے فرمان تے عمل کر کے وخا دیتا نا وَيُحِبُّ لَهُ مَا تُحِبُّ لِنَفْسِكَ اے صحابہ کرام سن جدہ سرکار دے ہر فرمان تے لبیک آکھ چھڑیا حضرت قرآن پڑھ کے سنا رہے نہیں لَن تَنَالُوا الْبِرَّ حَتَّى تُنْفِقُوا مِمَّا تُحِبُّونَ ایندا میں جو توانوں شاید دل نو چنگی لگ دیئے اللہ دے راہ وچوں خرچ کرو ساڈے کی حالات نے جڑی سبزی دکان تے نہ ویکے او مدرسے کل دیونا او جڑی دکان تے چیز خراب ہو جائے او غریباں وچ ونڈ دیونا حاجرہ نوٹ نہ چلدا ہوے اس پیسے لے آ کے مسجد دے گلے چ پا دیویں او تینوں اللہ کولوں ڈر کیوں نہیں آیا اللہ دا قرآن آکھی جاندا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون میرے راستے دے اندر او شے دیو جو اپنے دل نو پسند ہوے اے صحابی رسول ایندا نام حضرت ابو طلحہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ ان کر کے کھڑے ہوئے آندے نے محبوبا ذرا میرے نال تے بارانا آپ سرکار اپنے یار حضرت ابو طلحہ دے نال ان کر کے مسجد وچوں باہر آ رہے نے سبحان اللہ اوے ابو طلحہ تیرے مقدراں دے کیا کہنے او تیرے نصیباں دے کیا کہنے اج تیرے نال میری سرکار مسجد چوں باہر ٹر کے آ رہے نے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ ان کر کے باہر آئے اوے مسجد نبوی دے سامنے ایک بہت بڑا کھجوراں دا باغ جن دے اندر غالباً 1200 یا 1400 کھجوراں دا پودا ہے نا اس باغ دے وچ مٹھے کھو مٹھے پانی دا کھو وی باہر کھڑے ہو کے کہن لگے آندے نے حضرت اللہ کھنڈیا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون او میرے راہ وچ او شے دیو جڑی دل نو چنگی لگدی ہوے آندے نے محبوبا مینوں اس باغ نالوں چنگی شے لگدی کوئی نہیں محبوبا مینوں میرا باغ بڑا ہی پیارا ہے اوے سونیا گواہ بن جائے اللہ نے ہونے قرآن اتاریا ہے میں ہونے قرآن دی تفسیر بن کے وقا دینا محبوبا تسی گواہ بن جاؤ میں سارا باغ اللہ دے راہ چے خرچ کر دیتا ہے سارا باغ میں اللہ دے نام تے دے چھڑیا کیوں لن تنالوا البر حتى تنفقوا مما اللہ دے میرے راہ چے خرچ کرو اللہ سانوں بھی اپنے راہ چ نا اللہ خرچ کرنے دی توفیق عطا فرمائے کسے سوالی نو آنا ایک مثال بنی ساڑھے عام ایک لوگ گل کر دے لو جی وہ فلانا بندہ نہ ڈگا ہے موٹر سائیکل تو لیکن ان دا
ਦਿੱਤਾ ਹੱਥ ਦਾ ਕੰਮ ਆ ਗਿਆ। ਸਾਰੇ ਮਿਸਾਲ ਬੋਲਦੇ ਹੋ ਨਾ, ਦਿੱਤਾ ਹੱਥ ਦਾ ਕੰਮ ਆ ਗਿਆ ਕਿਸੇ ਵੇਲੇ ਦਾ ਕੰਮ। ਉਹ ਕੀ ਮਿਸਾਲ ਹੈ ਜਿਹੜੀ ਮਿਸਾਲ ਦਿੰਦੇ ਹੋ ਯਾਰ ਤੂੰ ਬਚ ਗਿਆ ਹੈ, ਦਿੱਤਾ ਕਿਸੇ ਟਾਈਮ ਦਾ ਤੇਰੇ ਕੰਮ ਆ ਗਿਆ, ਉਹ ਕੀ ਉਹ ਸਦਕਾ ਜੇ। ਮੌਲਾਨਾ ਅਬਦੁੱਲਾ ਗੁਰਦਾਸਪੁਰੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਗੱਲ ਸੁਣਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਉਹਨਾਂ ਕਿਸੇ ਕਿਤਾਬ 'ਚ ਪੜ੍ਹਿਆ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਇੱਕ ਨਾ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਇੱਕ ਬਾਦਸ਼ਾਹ ਸੀ, ਉਹਨੇ ਨਾ ਬੜਾ ਜ਼ਾਲਮ ਸੀ, ਉਹਨੇ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦਾ ਕੁਛ ਕੋਈ ਬੰਦਾ ਕੁਛ ਨਾ ਦੇਵੇ। ਇੱਕ ਸਵਾਲੀ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ, ਉਹ ਸਵਾਲੀ ਆ ਕੇ ਨਾ ਆਖਿਆ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦਾ ਕੁਛ ਦਿਓ। ਅੰਦਰੋਂ ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਲੜਕੀ ਬਾਹਰ ਆਈ, ਉਹਨੇ ਲੈ ਕੇ ਨਾ 2 ਰੋਟੀਆਂ ਆਖਿਆ ਅੱਲਾ, ਉਹਨੇ ਫੜੀਆਂ, ਉਹ ਸਵਾਲੀ ਚਲਾ ਗਿਆ। ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ, ਉਹਨੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਹੀ ਕਟਵਾ ਦਿੱਤੇ, ਦੋਵੇਂ ਹੱਥ ਇਹਦੇ ਲਾ ਦਿੱਤੇ। ਹੁਣ ਨੌਜਵਾਨ ਸੀ, ਕੋਈ ਸ਼ਾਦੀ ਕਰਨ ਨੂੰ ਤਿਆਰ ਨਹੀਂ ਸੀ, ਉਹ बेचारी परेशान बड़ी। एक नौजवान नूं शौक, उन्होंने जज्बा आया यार इहदे अल्लाह दे नां ते हथ कटे गए सन, शादी मैं करना। उन्हें शादी कर ली, अल्लाह ने बेटा अता फरमा दिया। कि पुत्र मिलया ना, एक दिन वो नहर के किनारे ते जा रही सी, वो लड़की अपने पुत्र नूं लैके ना नहर के किनारे अं लगी जाती। वो बच्चा बिल के अज में पानी मंगदा, इन्हें ना बच्चे नूं टुंडे हत्थां नाल ना अपने टुंडे हत्थां नाल अं बच्चे नूं ना नहर च पानी पिलाण लगी, बच्चा नहर च डिग पिया। हुण बेचारी परेशान हो गई, बच्चा डिग पिया मेरा, बड़ी परेशान रोन लग पई। अल्लाह अल्लाह जी की करा, हुण किधर जावां। हाले रो ही रही सी। 2 नौजवान उन्हां सफेद लिबास पहने जल्दी नाल आके नहर च छाल मारी, बच्चा कढ़ के कहन लगे अल्लाह लिए हाथ अगे कर। वो आंदी मेरे हाथ कोई नहीं, मेरे टुंडा ते रख दो। वो कहन लगे अल्लाह वालिए हाथ अगे कर। वो आंदी मेरे हाथ नहीं, हाथ मेरे अल्लाह दे नां ते कट्टे गए सन। वो कहन लगे कर्मा वालिए अपनियां बाहां अगे कर। इस अल्लाह वाली ने अन करके शर्मिंदा होंदियां हाथ अगे कीते, अल्लाह ने दोवें हाथ ही अता फरमा छड्डे। पिछों आवाज मार के कहन लगी वीर कौन हो, कित्थों आए हो। वो कहन लगे हाथ तेरे क्यों कट्टे गए। उन्हें क्या सी सदका कीता सी 2 रोटियां। उन्हें क्या की कीता सी, उन्हें क्या सदका 2 रोटियां। उन्हें क्या असी भी 2 ही हां, वो सदका तेरे सामने आई टाल बन गए। इस वास्ते अपने हाथ नाल खर्च कर लो, आने वाले टाइम च मुसीबतां अजमैशां अल्लाह दूर फरमा देंगे। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा रब्बी शरह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अल्लाहुम्मा रब्बि ज़िदनी इल्मा, अल्लाहुम्मा रब्बि ज़िदनी अमला। आऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। किसी साथी ने रुका कर लिया मोबाइल ते कुरान पढ़ना जायज़ है कि नहीं। हाँ, बंदा मोबाइल ते कुरान भी पढ़ सकता है, बल्कि कुरान सारे पढ़िया करो टाइम कढ़ के। जिन्होंने कुरान नहीं आता वो कुरान खोल के बस इन्हों वेखी जाओ प्यार नाल। चंग अंदर ना एक बंदा फौत होया, उनकी कबर बह गई 15-20 साल तो बाद। लोगों ने कबर पट्टी, उन्होंने बाहर कढ़िया अपने कफन समेत। उनके घर वालों को पूछा गया ये की अमल करता सी, इनका कफन हाले भी लिबड़िया नहीं, कफन च होन तक अपने कफन च मौजूद है। उनकी बीवी कहन लगी इन्हें की करना है, इन्हों कुरान नहीं सी आंदा, ना कुरान पढ़िया सी, लेकिन हर वेले ना कुरान खोल के कुरान के उत्ते हथ रख के आंदा सी अल्लाह ए तेरी कलाम सच्ची है,
اللہ اے تیری کلام سچی ہے، انگلاں تے پھر کے ایویں آندا سی، اللہ نے اینا عمل پسند آیا، اللہ نے کفن تک نہیں میلا ہونے دیتا۔ اس واسطے قرآن پڑھیا کرو مسجد تے بہ کے، گھر بہ کے، دکان تے بہ کے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔